نوجوانوں قرآن دا ترجمہ پڑھنے والوں، میرے بزرگوں قرآن دا ترجمہ پڑھنے والے ہو، تسی قرآن دا ترجمہ پڑھیا ہے کسے ایم پی ایم این اے نے تواڈے گلیاں جو پھلاں دے ہار تے نہیں نہ پائے، جنہاں پڑھایا انہوں کوئی ایم این اے یا ایم پی اے یا کوئی وزارت نہیں نہ ملی، پر مینوں اللہ دی عزت دی قسم جے جنہیں ترجمہ کلاس پڑھایا تے جنہیں ترجمہ کلاس اندر بیٹھ گئے اللہ دے قرآن دے 30 پاریاں دا ترجمہ پڑھیا ہے، میں کرون دے خزانے میں او دے پیراں دی جُتی تو قربان کر دیاں، پوری کائنات دیاں وزارتاں میں او دے قدماں تو قربان کر دیاں، بڑا نے ترجمہ کلاس دا اللہ دی عزت دی قسم لوگوں میں لفظی ترجمہ کر رہا جے حدیثاں دا میں تخیلاتی خطاب دا قائل نہیں۔ آئیے میں سننے ابھی داود دے اندروں پیغمبر علیہ السلام دی ایک اور صحیح حدیث پڑھا، عزیز سمجھے عشاء دی نماز پڑھ کے گھر جو اللہ دے بندو غنیمت جانو ایسے علماء کرام نو، غنیمت جانو ایسے علماء کرام نو جڑے تواڈیاں مساجد دی اندر قرآن دے حافظ بھی نے، قرآن دے قاری بھی نے، قرآن دے عالم بھی نے، قرآن دے مفسر بھی نے۔ اللہ دے بندیو 10-15 منٹ نکال کے ترجمہ کلاس اندر بیٹھو، اللہ ترجمہ کلاس نو کی پروٹوکول دیندا ہے۔ اسی تے ایم پی اے دا پروٹوکول ویکھ کے ایم این اے دا پروٹوکول ویکھ کے حیران ہو جانے ہیں۔ بہار پیدا کرو میں ترجمہ کلاس دا پروٹوکول پیش کراں، جناب محمد، سارے درود پاک نہیں پڑھ دے، جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا نال مسئلہ بھی سمجھتے جاؤ، اللہ دیو بندیو بیٹھک چ بھی ترجمہ پڑھنا چاہیے، کتے دکان چ بھی پڑھنا چاہیے، گھر چ بھی پڑھنا چاہیے، لیکن نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا سب نالوں بہتر جگہ جتھے قرآن دا ترجمہ پڑھیا جائے، نبی پاک نے فرمایا اللہ پاک دا گھر ہے۔ سنو ترجمہ کلاس نو اللہ پاک کنا پروٹوکول دیندا ہے، فرمایا مجتمع قوم فی بیت من بیوت اللہ یتلون کتاب اللہ ویتدارسونہ بینہم الا نزلت علیہم السکینہ وغشیتہم الرحمہ وحفتہم الملائکہ وذکر اللہ فی من عندہ۔ نبی کل کائنات فرما دینے جڑا بندہ فجر تو بعد عشاء تو بعد جدوں بھی وقت ملے نبی کل کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم کلاس اندر آ کے بیٹھ گیا ہے، پوری ذمہ داری نہ ترجمہ کر رہے ہیں، یتلون کتاب اللہ ویتدارسونہ بینہم، یتدارسونہ بینہم دا معنی ترجمہ کلاس ہے، یہ ترجمہ کلاس اندر آ کے بیٹھ گیا ہے۔ نبی پاک فرماندے نے ترجمہ پڑھان والے نے 10 منٹ ترجمہ پڑھایا ہے، 15 منٹ ترجمہ پڑھایا ہے، آدھا گھنٹہ ترجمہ پڑھایا ہے، 25 منٹ ترجمہ پڑھایا ہے، یہ جنی دیر تک ترجمہ کلاس اندر بیٹھا رہے ترجمہ پڑھان والا ترجمہ پڑھاندا رہا ہے، ترجمہ سنن والا سوال بھی کردا رہا تے معنی بھی سندا سمجھدا رہا ہے۔ فرمایا نزلت علیہم السکینہ، اللہ 4 طرح دا پروٹوکول عطا کردا ہے۔ دسو اے تے وزیر اعظم دا بھی پروٹوکول نہیں، وزیر اعلیٰ دا بھی پروٹوکول نہیں، بڑے تو بڑے منسٹر دا بھی پروٹوکول نہیں۔ اور یورپ دیاں سازشاں سمجھو، یورپ تواڈیاں نظراں دے اندر علماء دا مقام گرانا چاہندا ہے، مسجد دا مقام گرانا چاہندا ہے، مفتی دا مقام کرانا چاہتا ہے۔ اے جنہیں دنیا دے وزیر مشیر نے انہاں دے کھبے سجے جنہیں باڈی گارڈ نے معاف کریا جے، کوئی زانی ہوئے گا، کوئی شرافی ہوئے گا، کوئی بے نماز ہوئے گا، کوئی بے دین ہوئے گا، لیکن جڑا مسجد دے اندر ترجمہ کلاس اندر بیٹھا ہے نبی پاک نے فرمایا 4 طرح دا پروٹوکول۔ سب تو پہلا پروٹوکول کیے نازلت علیہم السکینہ، اللہ انہاں دے دل تے اپنی سکینت نازل کردا ہے، اللہ انہاں دے دل اندر سکون نازل کردا ہے، وغشیتہم الرحمہ، اللہ دی رحمت جڑی انہاں نو ٹانپ لیندی ہے، وحفتہم الملائکہ، آسمان دے جڑے معصوم فرشتے نے ترجمہ کلاس نو اپنے گھیرے اندر لے لیندے نے، وذکر اللہ فی من عندہ، اے مسجد اندر بیٹھ کے ترجمہ کلاس پڑھ رہے نے تے اللہ پاک انہاں دا ذکر عرش بری تے اپنے فرشتے اندر کر رہا ہے۔ میرا تیرا ذکر اللہ عرش تے کرے فرشتیاں تے کرے، کنی عزت دی بات ہے۔ مینوں تینوں فرشتے گھیرے چ لے لین، کنی عزت دی بات۔ یار مالدارا دسیا جے ایک وزیر نو پولیس والیاں نے گھیرے چ لیا ہے تے ترجمہ کلاس جڑا بیٹھا انہوں رحمت دے فرشتیاں نے گھیرے چ لیا ہے۔ یہ دنالو بڑا شان کی ہے، دنالو بڑا مقام کی ہے، دنالو بڑا مرتبہ کی ہے۔ آئیے لوگوں جو میں بیان کرنا چاہنا، یا ایوہ الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا۔
اللہ پاک فرما رہے ہیں میری طرفوں تواڈے کول نور آ گیا, تواڈے کول برہان آ گئی ہے, تواڈے کول دلیل آ گئی ہے. آؤ میرے پیارے بھائیو قرآن پاک دا ترجمہ پڑھو, قرآن پاک دی تفسیر پڑھو, قرآن پاک دی معنی تے غور کرو. سب نالوں السلام علیکم پیارے ناظرین, ایسے ہی مزید اسلامی بیانات حاصل کرنے کے لیے ابھی ہمارے چینل کو سبسکرائب کر لیں اور بیل آئیکن ضرور دبا دیں تاکہ آنے والی کوئی بھی مفید ویڈیو آپ سے مس نہ ہو. اوے لوگو بڑا پروٹوکول جے, جوانوں گل سنیا جے, بزرگوں دھیان کریا جے. ترجمہ کلاس اندر نہ بہ کے بھی تے وقت گزر ہی گیا ہے نا, تے اگوں بھی نہ بہو گے وقت پھر بھی گزر جانا ہے. لیکن کنی عزت والا بندہ ہے جڑا 24 گھنٹیاں دے اندر 10-15 منٹ کٹ کے قرآن پاک دا ترجمہ پڑھدا ہے. لاہور دے اندر ایک بہت بڑے ڈاکٹر شہید ہو گئے نے, ڈاکٹر غلام مرتضی ملک رحمت اللہ علیہ. انہاں دی کتاب انوار القرآن او دے اندر میں پڑھیا ہے, انہاں نے دلائل دے نال بات لکھی ہے. جڑا بندہ 24 گھنٹیاں دے اندر 24 منٹ بھی قرآن دا ترجمہ نہیں پڑھدا, جڑا بندہ 12 گھنٹیاں دے اندر 12 منٹ بھی قرآن دا ترجمہ نہیں پڑھدا, او خاندانی مسلمان تے ہو سکدا ہے, حقیقی مسلمان نہیں ہو سکدا. کیا او دا ایمان ہے, کیا او دا اسلام ہے, کیا قرآن نال او دی محبت ہے. دن آیا چلا گیا, رات آئی چلی گئی, نے قرآن پاک دی آیت دا ترجمہ بھی نہیں پڑھیا, قرآن پاک دی آیت تے غور بھی نہیں کیتا. آؤ لوگوں میں دسنا ہے چاہنا, یا ایوہ الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا. اللہ دے نور والا جاؤ, اللہ دی برہان والا جاؤ. آئیے لوگو چوتھا فائدہ بیان کرا میں ترجمہ کلاس دا. یہ ترجمہ کلاس یہ دا صحیح مانا جے. نبی پاک نے فرمایا روایت مسلم پاک اندر, نبی پاک دے صحابی غالباً حضرت عقبہ بن عامر بیان کر دینے. اسی نا صاحب دین پڑھ دے سب ہے, ساڑھے کول نبی پاک تشریف لے آئے تے آکے پتا کی کہنے لگے. آکے نبی پاک فرمان دینے میرے صحابہ کیا تسی یہ گل پسند کر دے جے, تو آڑے جو کوئی صحابی اٹھے بتحان چلا جائے یا وادی عقیق چلا جائے. مدینے دے اندر ایک علاقے تے وادی دا نام ہے بتحان تے عقیق, چند کلومیٹر پہ فاصلے تے وے. سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ جڑی رہائش وادی عقیق اندر ہے, تو آڑے جو اگر کو بندہ مسجد نبی چوں نکلے بتحان چلا جائے یا وادی عقیق چلا جائے, اتھوں سپیشل قسم دیاں 2 اونٹنیاں لے کے آئے, چوری بھی نہ کرے, ڈکیٹی بھی نہ کرے, فراڈ بھی نہ کرے, بس جائے پورے امن دے نال 2 اونٹنیاں لے کے آئے. کون گل پسند کردا ہے؟ صحابہ کہن لگے اللہ دے نبی اسی سارے چیزاں پسند کرنے ہاں. سنو اے بونگا بلوچاں دیو باسیو, چوتھا فائدہ ہو جے اللہ دی عزت دی قسم حقیقی مالدار ہو جے جڑا ترجمہ کلاس اندر بیندا جے, حقیقی خزانیاں دا مالک ہو جے جڑا ترجمہ کلاس اندر بیندا جے. چلو میں لمبا چوڑا فتویٰ نہیں لگاندا, محروم جیو بندہ جڑا ترجمہ کلاس اندر نہ بیٹھے, محروم جیو بندہ جڑا قرآن پاک دا ترجمہ نہ پڑھے, یا کار اندر نہ پڑھے یا مسجد اندر نہ پڑھے. نبی پاک دے صحابہ کہنے لگے اللہ دے نبی اسی پسند کرنے ہاں. آپ نے فرمایا میرے صحابہ ایک بندہ جا کے 2 اونٹنیاں لے آئے, ایک بندہ قرآن پاک دیاں 2 آیتاں دا ترجمہ پڑھ لوے. اے جڑا اونٹنیاں لے کے آیا ہے ترجمہ پڑھن والے دا اجر بھی زیادہ ہے, درجہ بھی زیادہ ہے, تے اللہ دے ہاں او دے نالوں بہترین بھی زیادہ ہے, او دے نالوں زیادہ مالدار ہے, او دے نالوں زیادہ عزت والا ہے. پیغمبر نے فرمایا جے ترجمہ کلاس اندروں 3 آیتاں پڑھے گا 3 اونٹنیاں نالوں بہتر. فرمایا جے 4 آیتاں پڑھے گا 4 اونٹنیاں نالوں بہتر. یار اسی ترجمہ کلاس نہیں بیندے تے کنے کے گاہک دے کام تے آ جاندے ہون گے, کی کوئی اسی دنیا دے خزانے کما لیندی ہوواں گے. اج چراغ لے کے ڈھونڈو نوجوان, او ایسے بزرگ نہیں, اصل چ نا یہ کام ہے والدین دا. میں سمجھنا وہ خاندان بڑا ہی محروم ہے جس خاندان دا کوئی بچہ ترجمہ کلاس اندر نہیں آندا, کوئی بچی ترجمہ کلاس اندر نہیں آندی. وگرنہ مینوں اچھی طرح یاد ہے ایک بزرگ نے تے انہاں دے بچے دے کولوں 25,000 روپیہ گم ہو گیا. وہ پریشانی دے عالم اندر ترجمہ پڑھن جاندا سی, 8-10 دن ترجمہ پڑھن نہ گیا. ماں نے شکایت لا دیتی, ماں نے آکھیا بیٹا بڑا پریشان ہے, 25,000 روپیہ گم ہو گیا, وہ دے عشاء تو بعد ترجمہ بھی نہیں پڑھن جاندا. باپ نے اپنے بیٹے نو بلایا تے بلا کے کہنے لگا پتر ترجمہ کلاس کیوں نہیں پڑھن جاندا؟ ابو جی میں بڑا پریشان ہے, 25,000 گم ہو گیا. باپ آندا بچیا مینوں اللہ دی قسم ہے مینوں 25,000 دا اتنا دکھ نہیں جنہ دکھ مینوں اس گل دا ہے کہ تو ترجمہ کلاس اندر نہیں جا رہا.
जिन्ना दुख मैनू इस गल दा तू कुरान दी मजलिस अंदर नहीं जा रहा, कुरान नहीं जा रहा। आओ लोगो, अफजल इंसान जे तर्जमा क्लास अंदर बैठने वाला, अल्लाह दा खास बंदा जे तर्जमा क्लास अंदर बैठने वाला, चार तरह दे प्रोटोकॉल जो उस बंदे लिए जड़ा तर्जमा क्लास अंदर बैठदा है, हकीकी मालदार जड़ा तर्जमा क्लास अंदर बैठदा है। यार किन्नी इज्जत दी गल है, 60 साल उम्र है, 70 साल उम्र है, इशा दी नमाज मस्जिद अंदर पढ़िया कर दे, 15 मिनट बह जा, अल्लाह दी कसम कोई कियामत नहीं आ चली, कोई तेरे घर बार दा नुकसान नहीं हो चला। कुरान पढ़दा रहेगा, एक कैद पढ़ेगा, 2 पढ़ेगा, 3 पढ़ेगा, जे तर्जमा क्लास पढ़दियां तैनू मौत आ गई, आसमान ते ऐलान होएगा, फरिश्तियो रहमतां दे सारे दरवाजे खोल दियो, मेरे कुरान दा तालिब इल्म आ रहा है। ये चीज़ां खत्म कर दियो कि सिर्फ कुरान पढ़ना बच्चियां दा हक है, चीज़ां खत्म कर दियो कि कुरान पढ़ने की उम्र सिर्फ 18 साल 20 साल है, तेरी उम्र 35 साल है, 30 साल है, 70 साल है, आखिरी दम तक, आखिरी साह तक रब दे कुरान दे तर्जमे दी क्लास अंदर बैठिया कर, दीन दी क्लास अंदर बैठिया कर। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, अल्लाह कुरान दी बरकत दे नाल दीनो दुनिया दे सब खजाने अता करदा है। साडे नौजवान देख लो, अब्दुल्ला बिन अब्बास हालां बहुत बड़े नौजवान भी नहीं, नौखेज ने, 14 साल दी उम्र, की उम्र होया कर दी है। मैं फतुल बारी दे अंदर सही सनद दे नाल पढ़िया, हजरत अब्दुल्ला बिन अब्बास फरमाया करदे, सलूनी अन तफसीर मा शेतुम, अल्लाह दे 30 पारियां दे बारे मेरे कोलों हिफज भी सुन लो, तफसीर भी सुन लो, ते कुरान पाक दा तर्जमा ते कुरान पाक दे मानी भी मेरे कोलों सुन लो। 14 साल दी उम्र दे अंदर कुरान दे हाफज भी बन गए, कारी भी बन गए, आलम भी बन गए, मुफस्सर भी बन गए। आओ लोग अल्लाह दे कुरान नाल प्यार करो। फिर अल्लाह पाक ने किनियां शाना दित्तियां। एक ना किताब है सैयारो अलामे नुबला, ए दी अंदर मैं सही सनद दे नाल एक वाकया पढ़िया। हजरत अब्दुल्ला बिन अब्बास रज़ी अल्लाह तआला अन्हुमा जदों फौत हो गए ताइफ दे कब्रिस्तान दे अंदर, सारी जिंदगी कुरान दियां खिदमतां करने वाले, कुरान दा तर्जमा पढ़ाने वाले, जदों दूर दराज तो लोग बैतुल्ला दे हज वास्ते आउंदे, हजरत अमीर मुआविया रज़ी अल्लाह तआला अन्हु दे दौर दे अंदर बैतुल्ला च 2 कुर्सियां लगदियां। एक कुर्सी ते बैठ के सैयदना मुआविया रज़ी अल्लाह तआला अन्हु सियासी फैसले सुनवाया करदे, एक कुर्सी ते बैठ के हजरत अब्दुल्ला बिन अब्बास कुरान पाक दा तर्जमा पढ़ाया करदे, कुरान पाक दी तफसीर पढ़ाया करदे। हजरत अब्दुल्ला बिन अब्बास रज़ी अल्लाह तआला अन्हुमा जदों फौत होए ताइफ दे कब्रिस्तान दे अंदर दी मैयत लियांदी गई। याद रखिया जे नौजवानों, मेरा चेहरा भी कफन अंदर आना है, तुहाडा चेहरा भी कफन अंदर आना है। इन्हां दे शागिर्द हजरत अता बिन अबी रबाह बयान करदे ने, मैनू मक्के पता चलिया कि मेरे उस्ताद गिरामी कदर हजरत अब्दुल्ला बिन अब्बास रज़ी अल्लाह तआला अन्हुमा फौत हो गए ने। मैं मक्कियों चलिया ते ताइफ दे कब्रिस्तान पहुंचिया, इंज मैं कफन दा चेहरा जेड़ा खोल के अपने उस्ताद पाक दे चेहरे दा आखिरी दीदार कीता है, अपने शेख तफसीर दे आखिरी चेहरे दा दीदार कीता है। भूंगा बलोचा दे बासियों मैं तहजीब तहजीब अंदर पढ़िया। अता बिन अबी रबाह फरमांदे ने, मेरे उस्ताद कुरान दे मुफस्सर दा चेहरा इंज चमक रहा है जिवें 14वीं रात दा चन्न चमकदा है। कुरान दा तर्जमा पढ़िया जे, कुरान दा तर्जमा पढ़ाया जे। मैं जज्बाती खिताबत दा कायल नहीं जे, मैं दलाइल नाल गल करनी चाहना। तेरा पुत्र वजीर आजम पाकिस्तान दा बन जाए, तेरा पुत्र सदर पाकिस्तान बन जाए, अल्लाह दी इज्जत दी कसम इहदे नालों ज्यादा शान वाली गल है तेरा पुत्र मस्जिद अंदर बैठ के कुरान दा तर्जमा पढ़ाने वाला बन जाए, तेरा बच्चा बुखारी पढ़ाने वाला बन जाए, तेरा बच्चा हदीस पढ़ाने वाला बन जाए। हजरत अब्दुल्ला बिन अब्बास की मैयत पई है, सहाबा किराम दफनान लगे। जा ताइरतुन बैज़ा फदखलत फी अकफानिही, सहाबा बयान करते ने अचानक एक सफेद रंग का परिंदा आया है, हजरत अब्दुल्ला बिन अब्बास रज़ी अल्लाह तआला अन्हुमा दे कफन के अंदर आके दाखिल हो गया है। अद्धा घंटा पौन घंटा काफ़ी देर तक यह जी मैं तुहानूं वाकया सुना रहा, मुतवातर वाकया सुना रहा। मुतवातर खबर जी है इल्मे यकीनी का फायदा देंदी है। जिवें लाइट दे चलन अंदर शक नहीं, इवें इस वाकया दी सेहत अंदर शक नहीं। अचानक परिंदा आया ते कफन दे अंदर दाखिल हो गया। सहाबा ताबीन खड़े आंदे ने, असीं वावा इंतजार किया, परिंदा बाहर नहीं आया, असीं कढ़िया भी नहीं, इंजी आप दी मैयत नूं असीं कबर दे हवाले कर दिता है। भूंगा बलोचा दे बासियो, जदों मैं वाकया पढ़ना मेरा तो ईमान मचल जाता है। वाह अब्दुल्ला, मैं तेरी शान ते कुर्बान जावां। एक मुट्ठी तेरी कबर ते सहाबी पा रहा है ते एक मुट्ठी तेरी कबर ते ताबी पा रहा है।
سارے شگرد جڑے نے قبر دے ارد گرد اکٹھے نے جدوں مٹی پا کے آپ دی قبر نو مکمل کر دیتا گیا ہے میں پڑھیا ہے نبی پاک دے صحابہ بیان کردے نے تابعین درجنوں بیان کردے نے قبر جدوں مکمل ہو گئی ہے تے قبر دے چار چفیریوں آواز آ رہی ہے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی قرآن پڑھائے گا قرآن سکھے گا قرآن دا ترجمہ سکھائے گا اللہ دی عزت دی قسم اللہ پاک تیرا سینہ بھی روشن کرے گا ککھاں دی کلی چلا بہاراں دوے گا جیڑیاں بادشاہاں نو محلہ اندر بھی نہیں جے لبدیاں اللہ پاک ساریاں شاناں شوقتاں عطا کرے گا قبر بھی روشن کرے گا قیامت والے دن بھی اللہ اس قرآن نو سفارشی بنائے گا قیامت والے دن بھی یہ قرآن جڑا قیادت کرے گا قیامت والے دن بھی یہ قرآن جڑا جنت اندر لے کے جائے گا اور ان حالات دے اندر کرنے والا کام میں ہے اللہ دے بندو اپنے گھراں دے اندر قرآن پاک دیاں تفسیر دیاں کتاباں رکھو قرآن پاک دے ترجمے دیاں کتاباں رکھو تواڈے نال کہ گلا کرنا چاہنا میں اے نہیں مسئلہ کردا کہ جہیز دینا جائز ہے کہ نہیں جائز اس مسئلے دا تانوں بھی پتہ ہے لیکن دکھ دی بات پتہ کی ہے اج دے مسلمان نے اپنی بچی نو 5 لاکھ دا جہیز دیتا ہے لیکن 5 لاکھ دے جہیز دے اندر تفسیر ابن کثیر دا کوئی نسخہ نظر نہیں آیا تفسیر احسن البیان دا کوئی نسخہ نظر نہیں آیا حضرت پٹوی صاحب حافظہ اللہ دی تفسیر القرآن دا کوئی نسخہ نظر نہیں آیا او اللہ دے بندوں اگر کوئی خوشی دا موقع آئے اپنے بچیاں نو قرآن ترجمے والا دیا کر السلام علیکم پیارے ناظرین اللہ تعالیٰ سے دعا ہے یہ بیان آپ کے لیے نفع بخش ثابت ہو اگر آپ کو یہ ویڈیو پسند آئی ہو چینل کو سبسکرائب کر لیں اور اپنے دوستوں کے ساتھ بھی شیئر کر مزید دعاؤں وظائف اسلامی رہنمائی اور ایمان افروز بیانات کے لیے ہمارے ساتھ جڑے رہیں اللہ حافظ